میرے تو پہلے میرا بچہ پڑھ رہا سی اور دس رہا سی آ گیا سمجھ آ رہی کیویں آیا انہیں کہا جی غلطی سی تے معافی منگن آیا اچھا رو لال جہاد چل پھر بونی تیرے تو ہی کر دیں جیڑیاں انہیں پڑھیاں نے یزید مگر وہ قبول نہیں بولو اجے آیا اجے حسین نے جماعت زور دی کرانی ہے آقائن ایک تے اپنے مگر پڑھن دیو آئے یا میں آج کل صرف نکتے ہی پڑھ دا آقا جڑیاں پیچھے پڑیاں پھٹی پہنچی گئی یزیدی سی ہونا ہے تیرے حال تے تو زور دی پڑھانی ہے ایک دے فرمایا ہے نجم شاہ جینو نماز پڑھائی ملا کہن گے نماز جنت لے گی چالو پتہ لگے نماز نہیں شبیر دا پیار جنت میں جاندر او بولو ہے ٹولے دوڑے نہ سنیا کرو او نات خانہ دا کام میں شبیر دا پیار اے گیا ایتھے تیر لگا ہے ایتھے متھے تے آتھے تے واج مار کے کہندہ ادرکنی یا بنا رسول اللہ رسول دے پتر میری مدد کریں حسین آئے چوکے ایدہ سر چولی چھ رکھیا تو اجے بھی چوک نہیں ہے کتھے سے رکھیا فرمان لگے ہاتھ چوک ایک کہندہ مرشد جے میں ہاتھ چکیا نا تے ایتھے لگا خنجر میرا مغز بار آ جائے گا تے میں مر جاؤں گا میں چاہنا جد تک سا آؤں دینے اس قرآن دی تلاوت نہ کرتا رہا سونا تیرا ویندہ رہا سرکار نے اپنی قبا دے نالوں رومال پاڑیا پاڑ کے ایتھے بنیا وہ پٹک کر کے خون وچو پھر وگن لگ پیا پھر دستار چو کپڑا پاڑیا وہ بنیا پھر خون لگ پیا وگن پھر ہن پتہ نہیں یا اللہ اس قوم نے سمجھائیں جیب پایا ہاتھ تے فرمان لگے تیری قسمت ہور تیرے مقدر ہور تیرے نصیب ایک رومال کڈیا جیب وچوں جہاں بنیا تو خون رک گیا ہاتھ جوڑ کے پوچھ دے پہلے نہیں رکیا ایک ہی ہے فرمایا میری ماں زہرہ دے ہاتھ دا انہیں رومال ہے اور چلیا انہاں نال بنا کے دے بے ہوئے اے میری ماں زہرہ دا رومال ہے جا اے دو کم کرے گا انج کر کے کہندہ سید کیڑے فرمایا ساریاں دے سر کٹے جان گے بمیں میرے لیکن تیرا نہیں کٹیا جائے گا اور بمیں سر کبرچ گیا ہے ایدہ سر نہیں کٹیا نمبر دو تو میں نو کیر کے لئے آیا سے قیامت والے دن اس رومال دے صدقے اللہ تے نو نہیں مکھی نہیں گا کبری چلا گیا 71 سر کٹے گئے جے 72واں نہیں کٹیا گیا میں تے ہو جی ہوندہ جی جس وعدے میں پڑھ لینا تے نہیں چھوٹی دیو اے چلا گیا قبر 380 سال گزر گئے کنے شاہ اسماعیل صفی دا دور ہے یہ لشکر لے کے 12,000 بندہ کربلائی چو گزریا کہندہ ہل رکو انہیں کہا جی ٹھیک ہے اعلان کر دیو جیڑا فوجی خیمے چو بار منہ کڑے ہو دی تون لاتی جو انہیں کہا جی سانو کی لوڑے اسی بند کر کے سو جانے ہیں 10 بندے اپنی پساندے کڑے کہندہ ہوردی قبر تے چلو تو چوپی کر رہے آگیا ہوردی قبر دے ایسا دے جا آئے کہنے لگا قبر کھو دو انہیں کہا تو مسلمان ہے تے قبر نہیں پھٹی دی انہیں کہا ایک قبر پھٹو میں سنے ہیں کہ اے دے متھے تے زہرہ دا رومال ہے تے میں جانا اور رومال لالا کل قیامت والے دن اے رومال میرے کم آئے گا آگیا جہاں قبر کھو دی 380 سال انج ستا حسینی شیر جی میں آج قبر چے یہ بیچ وڑیا انہیں رومال کھولیا کھولن دی دیر پٹک کر کے خون شروع ہو گیا رومال بند ہے مرشد خون بند رومال کھول دے خون تو میں نو سنتے میں تینو سنا ہے جانتری جی واری انہیں ہاتھ لایا اور دا ہاتھ اٹھیا ایتھو نپ کے کہندہ جاندہ نہیں میں حسینیہ مریا نہیں وہ بولا سبحان اللہ آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے
کل نہ مانی گے قیامت میں اگر اج وقت ہی انہاں نوں من لے اج انہاں دے دروازے تے بہ جا ایتھوں پکڑ کے کہن لگا ٹکڑے ٹکڑے کر دے صفی لیکن زہرا دا رومال حسین دا دتا آیا انعام میں پتہ لگا مر کے بھی بزرگ مردے اچھی بولو ایک قادری سلسلہ میں تو انہوں پوچھیا میرے سلسلہ قادری آئے ایک بزرگ ہوئے نے سچیار پاک نشائی سنیا ہوئے گا یہ جلال پور جٹان دیکھو سرکار دا 3 واری اپنے خلیفے نو ملے میں انہاں بزرگاں نو ملیا جنہاں اکھی ویکھیا تے انہوں کہن لگے میری قبر وچ پانی آ گیا تے قبر میری کھولو جہاں قبر پٹی 250 سال تو بعد چہرہ سالم سی صاف سی 1 مہینہ بار رکھیا ایدہ مطلب ولی مر کے بھی مردے بولا تو صحیح ہے بس انہوں اس فرق کہنا ہے اہل بیت دا پیار لے کے مریا ہوئے اے ذہن سے رکھیں آل رسول دا پیار میں پھر اتھے باؤں امام الانبیاء معراج تے گئے انہوں نے سنانا ضروری ہے تو پھر پڑھنا 9 پوریاں کرانا جا معراج تے گئے جبریل نے کہا کملی والے ہو آ میں تینوں تیرے یاراں دی کلونی وکھاواں جنت وچ لے گیا ایک صندوق کے پیک آپ نے فرمایا دے وچ کی ہے انہوں نے کہا یا رسول اللہ میں بھی انہوں وینا تے ایدہ تالا جڑا ہے نا یہ میں نہیں پتا نہ کھلا تے نہ میں پتا وچ کی ہے امام الانبیاء نے تالے آلے ویکھیا نبی دی اکھ پہ تے کڑک کر کے تالے نے قدم چومے جانس لوگ کھولیا تے وچ ایک جب ہے ایک چولا ہے ایک کڑتا ہے ایک ہی ہے انہوں نے کہا جی اینا میں نو پتا جی کہ ایک کڑتا ولایت دا جب ہے سرکار نے وہ کڑتا پہن لیا تے کہن لگے کہ میرے 4 بیلی نے ایک ابو بکر ہے ایک عمر ہے ایک عثمان ہے ایک علی ہے جی وہ نہ مانگ لیا تے میرے کلو نہ نہیں ہونی اللہ نے کہا کانوراں کار یہ ولایت دا چوڑا چومان واری واری پوچھی جے تینوں دیاں تو کی کریں گا تینوں دیاں تو کی کرے گا جدا جواب ساڑھے دسے نہ رل جائے وہی جدو سوال کری دو دیسا نا تے پیچھو خلاصے تو ویکھی دا سی بھی جواب مل گیا نا جدا جواب ساڑھے جواب نہ رل جائے امام الانبیاء دنیا تے اگے بیٹھے نمتی جاؤ بھئی سارے ٹور کے بلال انہا چون بیٹھا رہن دے دروازہ پر امام الانبیاء نے فرمایا ابو بکر اگر یہ چولا ولایت دا تینوں دیانت کی کرے گا صدیق اکبر کہنے لگے میں تیری امت اچھ صدق پھیلاواں گا سچائی رسول فرمان لگے سبحان اللہ سونا جوابی پر رلیا نہیں بولیا نہیں تم اے رلیا نہیں انواری آگی عمر فاروق دی اگر تینوں دیاں کی کریں گا کملی والیا میں تیری امت وچ عدل پھیلاواں گا فرمایا ماشاءاللہ سونا جوابی پر رلیا نہیں عثمان غنی اگر تینوں دیاں سونا میں حیاء دا درس دیاں گا فرمایا ماشاءاللہ سونا جوابی انہیں ویکھنا تو اٹھ کے دا دے گا یا سو جائے گا منکر ہونا صدیق اکبر نے کیا میں صدق پھیلاواں گا عمر نے کیا رضی اللہ تعالیٰ عنہ عدل عثمان غنی نے کیا حیاء ہون واری آگئی نبی دے ویر دی سنیاں دے پیر دی میرے نبی نے فرمایا علی اگر تینوں دیاں ان بیکھنا سن گئی ایک منٹ بیٹھ جو فکرہ پڑھن دے میرے نبی نے فرمایا یا علی اے ولایتہ کرتا اگر تینوں دیاں کی کریں گا میرے مولا نے فرمایا یا رسول اللہ ابو بکر صدق پھیلائے گا عمر عدل پھیلائے گا عثمان حیاب کملی والیا اگر مینو دے دیں میں تیری امت یا باتیں پردے پاؤں اے کملی والیا میں تیری امت یا باتیں پردے پاؤں گا نبی نے مسکرا کے کیا رل گئے فقیری پردہ پوشیدہ نہ ہے جاگی جاگی فقیری اچھی بولو پردہ پوشیدہ نہ ہے ایک ولایت دا جبا
علی دے گل آیا، سہروردی علی تک، چشتی علی تک، قادری علی تک، یہ تین طریقہ دے سلسلے علی تک جاندے نے، صرف ایک نقشبندی سلسلہ اے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تک جاندہ ہے، تین علی تک چوپی ہیں جی۔ میں پہلی آیت پڑھی ہے، وہ کہنے لگے اگر اسی مر کے مٹی ہو جائیں گے، کالو آئزہ دلالنا فی الارض اینا لفی خلق جدید، تے پھر اسی اٹھا گے، یہ مطلب بے مر کے مٹی ہو جانا، انہوں آن دینے دال تے بولنا، دال میں نے گمراہ آن دینے، مولویاں نے گمراہ کیتا میں تے نون بکھرے میں نے دسنے، مٹی ویچ مل کے مٹی ہو جانا، انہوں آن دینے دال، اگر چاہنا ہے تینوں قبر دی مٹی نہ کھائے، قبر دے کیڑے نہ کھان، تیری لاش سالم روے، تے پھر کلا قرآن نہیں، ایک ہاتھ قرآن دی ریل تے دوجا ہاتھ اہل بیت دی تحلیس تے، بول کے سمجھ آئے گا؟ میں دوجی آیت لگا پڑھ، دوجی سورہ رات، وما دعاؤکم اللہ فی دلال، جی دال مانا گمراہ ہوندہ ہے، انہاں دی دعاواں جڑیاں نو گمراہ ہو جاندیاں نے؟ نہیں، قرآن کہندا ہے وما دعاؤکم اللہ فی دلال، انہاں دی دعاواں منہ تے وجن گیا، قبول نہیں ہون گیا۔ کچھ لوگ ایسے نے کافر جنہاں دی دعاواں قبول ہے اللہ فی دلال، کی منہ دے ماریاں جانی، اگر چاہنا ہے تیریاں منگیاں ہویاں دعاواں قبول ہون تے پھر کلا قرآن نہیں، بولیا نہیں، آل دی دہلیز دے بھی ہاتھ رکھی، میں لگا پڑھن اور میرا خیال ہے چاہ کاکا رکھتے ہوئے رکھ دے، پتہ نہیں کیڑی بولی سمجھ دیں تو جی ایت لگا پڑھنا، ایت تیسری، انتدلہ اہداہما فتذکر اہداہما الاخرى، بندہ ایک گواہی دیندہ ہے، بیبیاں دو، بندہ ایک، ذرا ویکھیں جی میں کی پڑھنے لگا، بندہ ایک دے بیبیاں دو، کیوں؟ قرآن کہندہ انتدلہ، سورہ بقرہ، انتدلہ اہداہما فتذکر اہداہما الاخرى، اگر ایک بھول جائے تو دوجی انہوں یاد کرا دے، اوہ ڈری ہوئے قبر وچ تین جو دفن کر کے آؤں گے نا، اودوں ٹگیاں دے سینگاں ورگے داند، سرخ بلدیاں یا اکھاں، پیرا تک لمے وال، زمین چیر دے ہوئے دو فرشتے آؤں گے جنہوں منکر نکیر کہیں دیں، یا کے کہیں گے اٹھوئے، انہوں نے ویک کے وڈے اللہ تے رسول دا نام بھول جان گے، پتہ نہیں میں کی کر لگا، وڈے اللہ تے رسول دا نام بھول جان گے۔ اگر چاہنا ہے کہ قبر وچ تینوں اللہ تے اللہ دا رسول بھولے نا، ایک ہاتھ قرآن تے رکھی، دوجا ہاتھ حسین دیا قدمہ چ رکھے، کیونکہ نبی ایک چھڑ کے نہیں جا رہا، بولو دو چھڑ کے جائے، ایک قرآن تے دوجی اہل بیت، انہاں دونوں دے پھر گل بڑھے گی۔ قبر چوندہ کیے جی ایتھے جی سوال رٹ لانگے اتھے والا پول کس طرح سکتا ہے، وڈے پھول جاندے ہیں۔ پہلا سوال پوچھنا ہے من ربوں کا، تیرا رب کیڑا ہے؟ جواب سیدھا آ جائے ربی اللہ، پھر پوچھے گا جی میں پاس ہو گیا، انہوں نے کہنا اجے نہیں۔ ما دینو، تیرا دین کیڑا ہے؟ اسلام، دینی علیہ السلام، پاس ہو گیا، انہوں نے کہا جی لازمی سوال تے ہون پوچھنا ہے۔ پہلا سوال کی تیرا رب کیڑا ہے؟ قبری تینی سوال نہیں۔ دوجا تیرا دین کی ہے؟ اسلام۔ تریجا قبر کھل جائے گی، مدینے والا سامنے، اور جاگی ہوئے مدینے والا سامنے، سرکار نو بیک کے اور فرشتے بول کے جملہ بولن گے، ما کنتا تقولو فی اک حاضر رجل، اوہ دس دنیا وچ سٹیجاں تے، کتاباں ہیں، محفلیں ہیں، تقریراں ہیں، اس نوری صورت والے دے بارے کی کہندہ ہوں دس ہے، او جو سمجھ آگی جاتے سواد لے آئے،
की कहंदा हुंदा सैं, दस इस सूरत दे बारे च की कहंदा सैं। मैनूं दूजे दा ते पता नहीं, मैनूं अपना ते इफ्तिखार रिजवी दा पता है। असां ते कहना है मर के पहुंचे हैं यहाँ इस दिल रुबा के वास्ते। इजाजत दिओ 2 मिनट ताकि मैं घर वालियां नूं दस आवां कि मैं नबी वेख लिया है। ਇਹਦਾ मतलब एक वक्त एक बंदा मरदा है। बोलो नहीं सुभान अल्लाह, तू कहने मैं पूछे एक वक्त एक बंदा मरदा है, करोड़ां खरबां बंदे मर जाते हैं ते हर कब्र विच रसूल आउंदा ही। ओए होए तू मदीने च डक दिता कला। मन होए मौत कितनी है? एक करोड़ां बंदे मार दी, हर जगह पहुंच जाती है। छड़ यार मलकल मौत किन्ने ने? बोले नहीं किन्ने ने मलकल मौत? एक दिहाड़ी च अरबां बंदे मरदे ने, एक इत्थे मार रहा, एक अमरीका च मार रहा, हर जगह पहुंच जाता है। इन्हां दियां जुत्तियां चुमन वाला हाज़र नाज़र है, रसूल नहीं। ज़हन च आ गई गल? जिंदगी एक है, हजूर मौत और हयात की जमा नहीं। मौत भी एक है, इसकी जमा ही कोई। हयात भी एक है, इसकी जमा ही कोई है। एक जिथे जिथे जिंदगी ये मौजूद है। अज मैं तेन पता ना दिया भी जिंदगी लभदी किथों है। बोले नहीं जी, जे मैं तेन दुकान दस दिया मसलन ऐशा जी बोतल, बाबा जी बोतल दे आ बोतल है पानी वाली नैसले दी, ते मैं कहां यार वो दुकान जे मजे दी उथों लभदी जे। अज मैं तेन दसा भी हर बंदा जिंदा रहना चाहता है, तेन दसा जिंदगी लभदी किथों? एदे चों या अय्युहल्लज़ीना आमनू इस्तजीबू लिल्लाहि वल रसूल इज़ा दाअकुम। ईमान वालियो जदों अल्लाह आवाज मारे, अल्लाह दा रसूल आवाज मारे, फौरन जवाब दियो। बोलो बोलो सुभान अल्लाह। अल्लाह बुलाए, अल्लाह दा रसूल बुलाए, फौरन जवाब दियो। लिमा युहयीकुम, ताकि मेरा रसूल तुहानू जिंदगी अता करे। ओए हुसैन दे नाने दे बूए तो जिंदगी लभदी है, किथों मिलती जिंदगी? ज़हरा दे बाबे दे बूए तो। एक मिनट मुश्किल गल्लां ने, 2-4 कहानियां सुनावांगा तेन खुश करनी, लेकिन 2-4 मिनट पढ़ लेंदे। ऐ की है? कलम बंदा उदों अता कर सकता है जदों उहदे कब्जे च होवे। हुण मेरे कोल ते मैं दे दियां साहबजादे ने, ते जे मैं रखां ब्याड़ी ते मैं देना की है? ਇਹਦਾ मतलब है कब्जा होवे ते बंदा चीज दे सकता है। हुण जिंदगी जिथे जिथे जाती है रसूल दे कब्जे च। ओ हो बोल है, जिथे जिथे जिंदा हो रहा है मेरे नबी दा कब्जा ते तसज्जुद जिंदगी ते कब्जा नहीं। मैं एक होर गल करना, अल्लाह जी खालकल मौता वल, बस अद्धा घंटा मुश्किल, फिर मैं तेन होश नहीं रहती, सादा गल्लां करनियां। रब ने मौत पहला पैदा की है, जिंदगी बाद। जो पहला हो गालिब होता है, जो बाद जे जिंदगी पहला होती तो मौत को मार ना सकती, क्योंकि मौत पहला उन्हें पता है कि आ जिंदगी। एदा मतलब है जो पहला हो गालिब होता है, जो बाद हो मगलूब। मौत पहला, जिंदगी बाद च बनी है। कोई मौत तो भी पहले बने, कोई एक तो बोले हुए ए तेरा ते मेरा रसूल ते 5 तन, अजे कख नहीं सी, ना अर्श ना कुर्सी ना लौ ना कलम ना चन्न ना सूरज ना तारे ना मौत ना जिंदगी, रसूल सी। चलिया मौत नूं ते पता ही नहीं है कदों बने ने। बोलो मौत नूं ते पता ही नहीं है कदों बने ने। दूजी आयत अंतदिल्लाह तकरीजी अंतदिल्लाह दामा फतुज़क्किर दामा लोखरा। अगर एक भुल जाए ते दूजी याद करा दे। अगर चाहना दाल दा माना भुल जाना कि तेनू कब्र सवालों के जवाब ना भुलन ते कुरान दे नाल नाल बोलो अहले बैत दा दामन ना छड़ी। चौथी आयत पढ़न लगा मैं, एक बार कहो सुभान अल्लाह। बली ज़ालिमूना, एक बार कहो सुभान फी दलाली मुबीन। ओए खुल मुखुल्ला दाली जालिम। जालिम कौन है? जालिम कौन है? मर जाए मगर तोबा नसीब ना हो, मर जाए मगर
توبہ نصیب ہے نہ ہوئے اولئکم الظالمون او ظالمی جے تو چاہنا ہے مرن تو پہلے توبہ نصیب ہو جائے جے تو چاہنا ہے تیرا نا ظالمہ دی لسٹ نہ لکھے آ جائے تے پھر کلا قرآن نہیں ساری رات شبینے پڑھدا رہو قرآن پڑھدا رہو قرات لاندا رہو جماعتاں کراندا رہو ترابیاں پڑھاندا رہو اگر اہل بیت دا دامن چھڑ دیتا ہی تے ایک کلا کام آنا بولو نبی نے دو چھڑے نے ایک قرآن سمجھ آ رہی ہے نہیں ایک قرآن تے دوجی بولو ایک قرآن تے دوجی اہل بیت اپنی زندگی ویچے دونے قرآن اور اہل بیت دا دامن چھڑنا بولے نہیں جے قرآن اور اہل بیت دا دامن نہ اے نہیں چھڑنا اگے چل بس صرف 2-4 منٹ اور کیونکہ میں نے سمجھ آ رہی تو آلے پلے نہیں پہ رہا میں ایمیں پڑھ رہا ہوں میں یاس اللہ ورسولہ فقط دلہ دلال مبینہ جڑا اللہ دے رسول دا نا فرمان ہوئے اوہی دال ہے اگر تو جاننا ہے کہ اللہ دے رسول دے نا فرمانا ہے جی تیرا نا نہ لکھیا جائے تو پھر کی کرنا ہے قرآن دے نال نال حسین چھڑنا بولو تو صحیح ہے قرآن دے نال نال حسین چھڑنا نہیں اگر چاہنا ہے وہ میں جانتے کو سبحان اللہ نہیں کیا کنیاں آیا تھا اپنا یار حد علی گالے تو سمجھ دے نہیں انہم اللہ کالانامے بالہم عدلو سبیلا یہ تے ڈنگر نے ڈنگران تو بھی گیا ہوئے نے یہ دا مطلب بے شعورے نو دال کہیں دے لن تدلو بعد ہی نبی نے کیا سی میرے تو بعد دال نہیں ہوندے جے تو جاننا ہے دنیا چ بے شعوری زندگی نہ کریں تے پھر آل نو چھڑیں نہ چھوڑ دیتا میں موضوع ہی چھوڑ دیتا چونکہ تسی چپ کر کے منہ بنا کے بیٹھے ہو اے دین جرا کھا امام الانبیاء دو چیزاں چھڑ کے دنیا گئے چھوڑتا موضوع میں ایک آل دوجا قرآن کلا قرآن منیا بھی نجات نہیں کلی آل منیا بھی انہا دعا دا جوڑی آپس ایک آت قرآن دی ریل تے رکھ دوجا آت حسین دیاں قدمائے تے رکھ انہا دونوں نو منن تو بغیر گزارا بولو دونوں نو منن تو بغیر گزارا نہیں دو نوکر نے اہل بیت دی ایک دا نائی فضا سبحان اللہ کیا اے اندر دی نوکر ایک دا نائی سلمان فارسی اے بار دا نوکر سلمان فارسی نام مابا فارس دا رہنا ہے بادشاہ چھڑ کے آیا تے نوکری سیزان فضا حبشہ دی شرا دی بادشاہ چھڑ کے آئی تے نوکر بنی زارا دی پوچھ نجم شاہ اے بادشاہیاں چھڑ کے آن آلیاں ملیا کیے ہون تے میں صدا پڑھ رہے ہیں ایتا اللہ کم ہی چھڑتا ہے ملیا کیے ایک دن دروازہ کھڑکایا سلمان نے فضا نے بوہ کھولیا بھائی سلمان خیریت ہے انہیں کہ پہن فضا تو یہ اندر دی نوکر تے میں باہر دا نوکر اے دس میں نوکری کی تھی حسن حسین دی علی دی رسول دی تو نوکری کی تھی ہے زہرہ دی میرے تو پہلے تابس پڑھ رہے سی زہرہ دی میرا بیٹا بھی پڑھ رہے سی زہرہ میں تے نوکر ہونا دا جڑے زہرہ پڑھ دے تے 10 ملیا کیا بی بی نے انج ویکھ کے کیا پائی سلمان انگریزی مائنڈ یور اون بزنس اینڈ گو اپنا کام کرتے جا نہ پوچھ انہیں کہا نہیں 10 انہیں کہا تیرے تو برداشت نہیں ہونا انہیں کہا 10 انہیں کہا سلمان تو حشر دے میدان چاہے کامبریاں ہوئے گا میں جنت پہلے چلی جانے سلمان کہنے لگے کہ میں کی پیانی انہیں کیا برداشت کر میں علی تو بھی پہلے جانے انہیں کیا ہی کی پیانی انہیں کیا برداشت کر میں حسن حسین تو بھی انہیں کیا اینا سر چڑھ گئی انہیں کیا میں زہرا تو بھی پہلے جانے اگر برداشت کریں میں نبی تو بھی سلمان تیز تے دوڑے تے مسجد نبی چاہے نا اگر رسول بیٹھے نے میرا غیب دان نبی انج ویکھ کے کہندا قد حیر تک فضا سلمان فضا نے حیران کر دیتا ہی یا رسول اللہ ہو گئی تو اڈے تو بھی پہلے فرمایا بلاؤ
جہاں فضا آگی امام الانبیاء نے فرمایا کی کیا انہیں کیا سونا میں آپ نہیں کیا ہوں میں بیکھنا تو سمجھ تیری چاہوں دا کر میں آپ نہیں کیا تساں کیا سی میں او گل کیتی ہے تسی فرمایا سی قیامت والے دن میں جس براق تے سوار ہوں گا او دی لگام بلال دے ہاتھ میں جنت جان لگیاں جڑے براق تے سواروں سمجھیوں او دی لگام او دی واق بلال دے آتے پر اگے اگے میری ڈاچی تے میری بیٹی فاطمہ جاری ہوئے گی باغ فضا دے ہاتھے جو ہے اور سمجھے میں براق تے بلال دے آتے جواگ اگے اگے میری بیٹی میری ڈاچی کسوا تے سوار ہوئے گی باغ فضا دے آتے لج پالا باغ والا تے پہلے جاندہ ہے چلیا جڑے نوکر پہلے جنت واڑ دیں ایک باری سبحان اللہ تے کہا ہے میرا آجتے میرا نبی گیا صلی اللہ علیہ وسلم تے ایک حور نال ملاقات ہوئی ڈاڈی سونی سلام کیتا وہ سردار سے بران دی وہ نال دیا کہ انہیں اٹھنی کائنات دا رسول ادب کر وہ اٹھی نا تے آپ نے پوچھا جبریل مان لے حاضر کرامہ ایک کدے لئیے انہیں کہا یا رسول اللہ بلال لئیے ایک کملی والے بلال لئیے وہ سلام کر کے پوچھ دی یا رسول اللہ تسی سنے لاج پال ہو تے مینو ساڑھے نکاح ہونے نے تو اڈی امتیاں نال تے دسو میرا نکاح کدے نال ہوئے گا امام الانبیاء نے فرمایا کوئی اور میرے ابو بکر دی کوئی عمر دی کوئی عثمان دی کوئی طلحہ دی کوئی زبیر دی تینوں میں اپنا بلال دیتا وہ حیران ہو کے پوچھ دیئے میں حسن دا شاہکار تے مینو رنگ دا کالا دیتا جے نبی نے مسکرا کے انہیں گل کی تھی چہرے دے رخسار دے تیور بدلے امام الانبیاء نے کیا نہیں ہورے نیلا خدا ناسی لابا نیلا با ہورے میں کہتے دیتا ہے پر پتہ نہیں میرا یار تینوں پسند بھی کر دے گے نہیں اور سونو اسمان اللہ گئے رسول زمین تے آ گئے آئے صحابہ بیٹھے سارے جان لگے بلال اٹھے فرمایا تو کلا بیٹھا تھا بیٹھا رہا آپ نے فرمایا بلال جی آقا جنت ہوئے سبحان اللہ جنتیاں ہواں فداواں تے نہراں سبحان اللہ بلال جنتی حوراں دی سردار ہوئے سبحان اللہ بلال اگر تیرا نکاح کر دیئے قرآن دی قسم چیخ مار کے قدم چونک کے کہندہ سونا میں امیہ دیاں جتیاں حوراں بدلے نہیں تیرے بدلے کھاندہ رہا چاہ جنت نیکو کارانو ڈر دوزخ دا بدکارانو جڑا قیدی تیریاں زلفان دا او جنت دوزخ کی ایک کملی والی ہو میں مارا کھاندہ رہا تیری خاطر حوراں لی نہیں اے نہیں نبی دے عاشق سونا میں نے حوراں دی پرواہ نہیں میں مار کھاندہ رہا تیرے لئی لج پالا حوراں دی انہوں کہیں دے نہیں بلال ذرا بولی سبحان اللہ انہوں بلال آندے نہیں ایک کملی والیا میں مارا کھاندہ رہا تیرے بدلے حوراں بدلے نہیں سونا لج پال بس تیرے قدموں تے بلال دا سر ہوئے ایک باری کہو سبحان اللہ میں کیتا سی وہ چولا ولایت دا ایک کنوں ملیا علی ذرا بولے کنوں ملیا علی نو میں تین دساں ولی آندے کنوں نے بچے نے میں نے کہا کہ تھوڑا جا شان ولایت بھی پڑھی میں لگا پڑھ ہنالک الولایت للہ الحق ولایت دا ماں نہیں